سبحان الله اللهم صل على محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم قل لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزك طوعا وتمتئه فيها طويلة برحمتك يا أرحم الراحمين يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة اللهم صلی علی محمد و آل محمد امام زمانہ دے ظہور و سلامتی وسط مل کے خلوص نال صلوات جناب سیدہ کونین مادر حسنین دی عظمت تے بھی صلوات اس مجلس سے آزادی قبولیت واسطے خلوص نال صلوات نبیان دے سلطان ارشاد فرمیندن یا فاطمہ من صلی علیک غفر اللہ لہ وألحقه بی فی الجنہ نبیان دے سلطان اپنی پیاری دھی دے پاسے ویک کے فرمیندن اے فاطمہ جڑا بندہ اس کائنات اس دنیا چ تائیں بطول تے درود پڑھسی جڑا بندہ اس دنیا تے تائیں صدیقہ طاہرہ راضیہ مرضیہ مبارکہ دی ذات تے درود پڑھسی اجر کیا ہے نبی فرمیندن دو اجر ہیں پہلا اجر اللہ او دے سارے گناہ معاف کر دے سے توجہ کرے ایک درود سیدہ دے نال کون پہ فرمیندن او نبی جنو کافر بھی صادق اور امین ہے او نبی جن دی صداقت دی گواہی اللہ قرآن چ دتی ہے او نبی پہ فرمین دن جڑا تائیں بطول تے درود پڑھسی اللہ او دے گناہ معاف کر دے سی دوسرا فرمایا وَأَلْحَقُهُ بِي فِي الْجَنَّةِ دوسری روایت مطابق مَعِي فِي الْجَنَّةِ جڑا بندہ تائیں بطول تے درود پڑھے او جنت اچ عام مقام تے نہیں جتھے میں محمد مصطفیٰ او سو بندہ میرے نال ہو سی ایک صلوات با جماعت ہو تلاوت اے بزرگاں دی اجازت میں دیکھ شو لا حول ولا قوة الا بالله العلی العظیم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات
الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية أمير المؤمنين الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد وعلى آله الطيبين الذين ذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا سيما على بقية الله في وأرواح العالمين التراب مقدم الفداء صلاة وعلى سيدة المخدومة المظلومة المحرومة الحكيم راس أبيا التي تثبت عليها مصائب لو أن ثبت الغيام سرنا ليا كتبين بطول دروازة كتبين بطول دروازة كتبين بطول دروازة كارا بطر غريب نو ياد آدھی کڑی گل میں جان پیاں اڑ خاکو تے و آکر میری بسم اللہ کر بابا میں نو کر میرے کل کرو سوال کڑے پتر نو یاد کیتا سم کہانی آزاد رہو سمجھاونا چاہنا جمعہ دا دن شام پہ ڈھل دی اج دے دن شیا انتظار چران دن انشاءاللہ او آوے جائے ماد خون دا بدلہ لینا ہے اج دے دن انتظار شیا کرن دن جڑا پرد غیبت چ خون پیا روندا اے شالا او آوے جڑا زینب دی چادر دا بدلا لوانا لائے او مکانی ازادارا او جمعہ دا دے آرام نال نہ گزاریا کرو جد صبح جمعہ ہوئے دعا منگی کرو شالا آوے او دے جد زارا دی کبر آباد ہوئے
چاچا دی علامہ امین صاحب الغدیر فرمان دے جدا جھنی ہزارا باویں جو علی گھر وچ موجود آئی باویں جو حسن گھر وچ موجود آئی باویں جو حسین گھر وچ موجود آئی ترائے امام موجود ہیں کہن ہزارا نہیں سدیا میرے کلو کرو سوال کہن سدیا علامہ امین فرمان دے اے تو ہزارا جھنی ہے وہڑا ہے ولد المہدی میرا لال آوے آما زخمی ہو گئی ہے آوے آما دا محسن شہید ہو گئی ہے علی لعنت اللہ علی قوم الظالمین وسيعلم الذين ظلموا اي من كلم ينكلبون اما بعد فقد قال رسول الله صلى الله عليه واله وسلم يا علي ان الله زوجك فاطمه صلوات دعا ہے خداوند متعال حضرت حجت حضرت بقیت اللہ یوسف زہرا پردہ غیبت خون رمن والے مولا دا جل ظہور قلب ناظرین امام زمان ساڈے تو راضی و خشنود فرما بالخصوص ان ایام وچ دائمی آزادار اپنے ماں دے زخم دا آزادار مولا ساریاں نوں ان ایام وچ اپنی مظلومہ ماں دا عظیم آزادار قبول فرما یا رب العالمین اساں سارے نوں امام دی زیارت تو مشرف فرما معرفت امام زیادہ تو زیادہ نصیب فرما یا رب العالمین مظلوم کربلا دی زیارت تو مشرف فرما جتنے مومن آزادار اس دنیا تو انتقال کر گئے بالخصوص حاضرین مجلس دے مرحومین بانیان مجلس مرحومین جس مومن آزادار واسطے ذکر دا اہتمام کیتا گیا ہے شفاعت جناب سیدہ نصیب فرما آل محمد نال محشور فرما جتنے مومن آزادار مرید مولا شفاء کامل و عاجل نصیب فرما تمام پریشان مومنین دی پریشانیاں دور فرما ان دعاواں دی قبولیت واسطے ذکر دی قبولیت واسطے خلوص نال صلوات پڑھو مل کے ایک صلوات پڑھو آل محمد دی جان ایک صلوات با جماعت اونچی آواز نال تلاوت نبیان دے سلطان امیر المومنین علی ابن ابی طالب دے پاسے ویک کے فرمیندن یا علی ان اللہ زوجک فاطمہ بسم اللہ ایک صلوات پڑھو آل محمد دی جان اے ہوں تھوڑی جی توجہ میرے پاس میرا دل دا ایک جملہ جناب سیدہ دی فضیلت سنا فرمائندے پین پاک نبی کہنوں پہ فرمائندے امیر المومنین نو یا علی ان اللہ زوجک فاطمہ یا علی تو اتنا عظیم ہے اللہ نے تیری شادی فاطمہ دے نال کی اللہ نے تیری شادی فاطمہ دے نال نہایت توجہ اللہ ایک گھنٹے دی تقریر ہے تو میں 10 منٹ وچ کامل کرنا چاہوں مطلب کامل سناونا چاہوں اللہ نے تیری شادی نبی نہیں فرمایا یا علی میں محمد تیری شادی
توجہ فرما رہے ہیں. نہیں فرمایا جو جبریل نے تیری شادی، نہیں فرمایا جو اسرافیل نے تیری شادی. مخلوقات چوں کسے نبی کسے ملائک کسے صدیق کسے شہید کسے صالح کسے ولید انا نہیں لیا. خاتم الانبیاء پر فرمائے دین یا علی تو اتنا علی تو بلند ہے، او علی اعلی نے تیری شادی فاطمہ دے نال کیتی ہے. توجہ فرمائے اللہ نے تیری شادی، جدہ بھی شادی ہوئے عقد ہوئے بزرگ توجہ فرمائے سو دعا فرمائے سو جدہ شادی ہوئے عقد ہوئے اساسی شرط ہے شادی دی عقد دی جب تک حق کے مہر معین نہ ہوئے ادا نہ کیتا جاوے شادی نہیں ہوگی. توجہ کریں بھائیو، اللہ نے امیر المومنین علی ابن ابی طالب دی شادی جناب سیدہ دے نال کیتی، سوال کرو حق مہر کیا ہے، حق مہر ہے کیا، معین کرن والا کون آئی، دیوان والا کون آئی. نبی پہ فرمیندن وجعل صداقہا العرض، یا علی تو اتنا عظیم ہے تے میری بطول اتنی معظم ہے، اللہ رب العزت نے زہرا دا حق مہر پوری زمین قرار دیتا. اللہ صلی اللہ علیہ توجہات دا طالب بے کوئی انسان مالک بندا ہے. ایک تو سا نیاز دین دیو ساڈی ملکیت بن ویندی ہے جلے سا گڈی لے کے ٹر پنے ہیں، جڑی ممبر تے دین دیو او بھی ساڈی ملکیت ہے. تو سا کوئی چیز خرید فروخت کر دیو او بھی ملکیت بن دی ہے. خالص ترین ملکیت خاتون دی اگر کوئی شاہ ہے تے او دا حق مہر ہے جس سچ کوئی بھی شریک نہیں ہوندا. توجہ کریں کیڑی معظمہ کیڑی عظمت علی نبی دی تھی. نبی پہ فرمیندن اتنی معظمہ اللہ نے بطول دا حق مار خالص ملکیت بطول دی پوری زمین قرار دیتی ہے. اس زمین دی مالکین یہ ملکیت کہن دیئے جناب سیدات. نہایت توجہ بھائی، آخری بات، من مشا علی الارض مبغضاً لکا یا علی مشا حراما، یا علی اے زمین ہے ملکیت بطول دی، بطول دی ملکیت دی، اگر کوئی بندہ تا علی دا بوت لائے کے ٹورے او دا ٹورن حرام ہے، کیوں ملکیت دا حرام دی ہے. نہایت توجہات نہایت توجہات دا نہایت توجہات دا انہیں تھوڑی جی روایت دے وچ درایت سن لو تے میرے حق کی دعا کر چھڑیا ایک پیغام تو ان تک پہنچاونا چاہنا. من مشا علی الارض مبغضا لک یا علی، جیڑا بندہ تائیں علی دی دشمنی دل وچ لے کے اس زمین تے ٹرے، مشا حرام اے دا ٹرن حرام اے. نہایت توجہ، بیٹھا اپنے گھر رچے ٹردا اپنے گھر رچے دشمنی علی دی رکھدا ہے. نبی فرماندا ہے جی علی دی دشمنی رکھدا ہے کیونکہ ملکیت ظاہرا دی اے دا ٹرن حرام اے. بابا جی تھوڑی جی توجہ کرے سو دعا فرمائے سو. بندے دا گھر اپنا ہے، اپنے گھر اچ بھی اٹردا ہے. بزرگ دعا فرمائے سو، گھر اپنے اچ بھی اٹردا ہے، ویڑے اپنے اچ بھی اٹردا ہے، لیکن علی دی دشمنی دل وچ رکھدا ہے، ٹرن حرام ہے. کیوں؟ اے دی ملکیت تو پہلے ملکیت زہرا دی ہے. اچھا گھرو ٹریا ہے نماز پڑھن واسطے مسجد دے سینے چ آئے. ذاکر صاحب توجہ فرمائے سو، مسجد دے سینے چایا ہے، مسجد وچ ودا ٹردا ہے نماز پڑھن واسطے. توجہ سار چاہنا ہے، دعا کرنی ہے، نماز پڑھن واسطے مسجد وچ ودا ٹردا ہے. نبی فرماندے ہیں اگر علی تیرا بوتھ لا کے مسجد وچ پیا ٹردا ہے اے دا ٹرن حرام ہے، ملکیت زہرا دی ہے. توجہ فرما، میں تقریر ہی ختم کر دی تھی، تہاڈا سفر مکاواں. نہایت توجہات دا طالب، فقط اپنے محلے دی مسجد چ نہیں، اپنے شہر دی مسجد جامعہ چ نہیں، ہن سچ آویں تے دعا کریں اللہ اینو توفیق دےوے کہ نہ ہووس اے ویندا اے کعبہ بیت اللہ دا طواف ودا کریندا ہے.
نہایت توجہ دا طالب بیت اللہ دا طواف ادا کریندا ہے طواف دی نیت تے نبی فرماندے یا علی اگر تیرا بغض لے کے طواف کرے اے دا طواف حرام ہے کیوں ملکیت زہرا دی ہے ملکیت زہرا دی ہے توجہ فرما رہے ہو ملکیت زہرا دی ہے جڑا زہرا دی ملکیت وچ علی دا بغض لے کے ٹرے او دا ٹرن حرام ہے بتول نو گوارا نہیں کوئی میری ملکیت تے علی دا منکر بن کے ٹرے توجہ کریا ہے ماں کہ بتول نو گوارا نہیں کوئی میری ملکیت تے علی دا منکر بن کے علی دا بغض رکھ کے ٹرے اے علی دی ولایت بچاون واسطے زہرا بہ قربانی ایک منت تے اپیل کرن واسطے آیا کوئی ذاکری کرن واسطے نہیں ایک اپیل یا اپیل کرن واسطے میں طالب علم تواڈی خدمت وچ آزاداراں دی خدمت وچ جتھوں تک میری آواز پہنچ رہی ہے اتنی اپیل کرن آیا جویں محرم تو پہلے جویں حسین مظلوم دے محرم تو پہلے محرم دی تیاری کریں دے ہو حسین دا محرم مناون واسطے اپنی اولاد نو آمادہ کریں دے ہو تیار کریں دے ہو حسین دا محرم مناون واسطے اپیل پیا کریں نا انہاں دے آڑیاں شادیاں نہ کریا اے خوشیاں نہ کریا اے بہت زخمی آئے حسین دی ماں جی میں حسین دا محرم منایا ویندا ہے ہر شیعہ تے لازم ہے جیڑا بھی تساں اناج کھا رہے ہو اے ملکیت بتول دی ہے زمین وچ جو کچھ پیا ملدا ہے ملکیت بتول دی ہے بتول دی ملکیت پہ کھاندے ہو لیکن یاد رکھیا ہے انہاں دیہاڑیاں وچ بہت اوکھے ساہ لیندی ہے ہر شیعہ آزادار ترائے جماعتی آسانی کالا لباس پاوے بلکہ فقط ترائے جماعتی آسانی نہیں آج دے بعد جتنے ایام بھی ہیں کسے جہاں تے مجلس آزاداری ہووے کالا لباس پا کے جاؤ جو پتہ لگے اے کیوں وطے محرم اچ کالا لباس پاون والے کیوں کالا لباس پائی ودن کداں کوئی پوچھ لے تے جواب دیوے جویں حسین مظلوم آئی اس تو وڈی مظلوم آئی اودی ماں زخمی ماں اسا بتول دے غم وچ کالا لباس پایا ہویا ہر شیعہ آزادار ایام فاطمیہ دے وچ ہر جہاں تے جتھے حسین دا ذکر ہوندا ہے مجلس ہوندی ہے عشرہ ہوندا ہے کم از کم ایک دن ضرور بتول دا ماتم ہوے کم از کم ایک دن تے ضرور بتول دا ماتم ہوے کیوں اے زخمی بہوں آئی مفضل امام صادق علیہ الصلوۃ والسلام دا شاگرد دے میں فقط بتول دی آزاداری دی عظمت بیان کرنا چاہنا کوئی لمبی مجلس نہیں فقط ایو بتول دی آزاداری دی عظمت دسنا چاہنا آل محمد دے نزدیک بتول دے دکھاں دے وچوں اتنا عظیم دکھ ہے مولا امام صادق علیہ الصلوۃ والسلام فرماندے بے شک سانوں ساڈے دادے حسین دے دہاڑے بہرو آئے بے شک دہویں دے دیں ہر بندہ توجہ کرے بے شک دہویں دے دیں اسانو بہو رو آیا ہے لیکن ان یوم السقیفہ و احراق بیت علی فاطمہ و امیر المومنین والحسن والحسین و زینب و ام کلثوم و فضہ اعظم و ادھا و امر مولا فرمائندے بے شک دامی دے دیں سانو بہوں روایا ہے لیکن جیڑے دیں میری ماں زہرا دا دروازہ جلایا گیا ہے یہ جلد ہویا دروازہ زہرا تے آیا ہے میرا چھواں امام مذہب دا رئیس فرمائندا ہے اس دن نے درد وچ سانو کربلا بھلا چھوڑیا ہے پیر الفا شاہ جی میں قرآن دے وچ سورۃ قمر دی تلاوت کریں دے ہویاں ایک آیت پڑھیے آیت نمبر 46 میں قرآن دے وچ سورۃ قمر دی تلاوت کریں دے ہویاں ایک آیت پڑھیے رب کعبہ دی قسم اے آیت قیامت دے بارے اللہ قیامت دے بارے فرمایا ان الساعۃ ادھا و امر قیامت لدیں بہوں تکلیف دے وانا لائے بہوں درد دے وانا لائے اوہو کلمہ چھواں امام فرمائندا ہے سقیفے دے دیں سانو بہوں تکلیف دے وانا لائے قیامت تو وڈا درد آئی جڑا بتول دے دروازے تے آیا ہے
کیوں وڈا درد ہے ایو دروازہ جتھے آ کے بابا رک ویندا ہا اس دروازے تے آ کے بابا سلام کریندا ہا اس دروازے تے آ کے قران دی آیات پڑھدا ہا دسیندا اے مسلمان اے او دروازہ ہے جتھے قران پڑھیندا ہے مسلمان اے او دروازہ ہے جتھے سلام کریندا ہے اے او دروازہ ہے جتھے میں محمد نبی او کے جھکا بولینا اس دروازے تے اچھا نہیں بولنا مینوں معاف کریا اے او سنیو منت پیا کرے نا شناخت پیدا کر لویا اے اپنے علماء کلو سوال کر لویا اے 18 سال اچ زخمی کیوں ہوئی اے حسین دی ماں کیوں دعا مانگ کیا دی اے میرا اللہ مینوں موت دے چھوڑ میں جیون دے قابل نہیں رہی اللہ قوم ظالم وسیالم سامعین محترم اب آپ کے سامنے زینت منبر ہو رہے ہیں شہنشاہ فضل المصائب بحر المصائب واجب الاحترام واجب القدر جناب ذاکر محمد عباس جھامرا اپنے مخصوص انداز میں فضائل آل محمد اور مصحب آل محمد بیان فرمائیں گے اور انشاءاللہ آخری پرسے کے لیے حسن رضا آشم آف سلار وین وہ خطاب فرمائیں گے اور آخر میں نوخان منظر مہدی وہ نوخانی کریں گے